کون؟ حضرت جناب عمر بن خطاب 2 ہجری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے بدر دے مقام دے اتے جنگ جیتی. غزوہ بدر پیش آیا جدو جنگ جیت لے. تو انہوں پتہ ہے بھئی 70 کافر مارے گئے سن تے 70 جڑے نے نا انہوں نے قیدی بنایا گیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے انہوں نے گرفتار کیتا مدینہ لے آندہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مشورہ طلب فرمایا بے انہوں نے ہون کی کریے؟ ایک قیدیاں نو قتل کریے، انہوں نے اونجی معاف کر دئیے یا فدیہ لویے، انہوں نے ہون کی حسن سلوک کیتا جائے. حضرت علی المرتضیٰ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں 2 صحابہ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں مشورہ منگیا نا سب تو پہلا انہاں تو منگیا سی. حضور نے فرمایا کہ علی تسی بھی مشورہ دیو، فاروق اے ابو بکر تسی بھی مشورہ دیو. انہاں دوواں نے عرض کی تھی یا رسول اللہ قومک و عطرتک فخل سبیلہم فخل سبیلہم. یا رسول اللہ اے تواڈی قوم دے بندے نے، مکے دے نے، چلو جنگ اللہ تعالیٰ نے سن فتح عطا فرما دیتی ہے، نہیں کافی ہے تے آپ انج کرو بھی ایک قوم دے بندے نے، تواڈی عطرت دے بندے نے، رشتہ دار نے، انہاں نو معافی دی کوئی راہ نکالو. حضرت علی المرتضیٰ نے وچ یہ بھی مشورہ پیش کیتا کہ یا رسول اللہ تسی انہاں تو فدیہ لے لو، پیسے لے لو، جان بخشی کر دو. حضرت عمر بن خطاب آپ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے عمر تیرا کی مشورہ ہے؟ عرض کی تھی یا رسول اللہ اقتلہم، انہاں دیاں گردناں اڑا دو. حضرت علی مشورہ دے کے چلے گئے سن کسے کم. ہونے 2 پیچھے بچ گئے، ابو بکر تے عمر. حضرت ابو بکر صدیق نے پھر عرض کی تھی یا رسول اللہ میرے فیصلے ہوتے مہربانی فرماؤ، پیسے لو انہاں تو مال و دولت لویے. مسلمانہ دی حالت وی کے کمزور ہے، نمی ہجرت کر کے آئے ہیں تو چلو سٹرانگ ہو جاؤں گے، مضبوطی ہو جائے گی. تو دوسرے نمبر تے ممکن ہے کہ اے اسلام قبول کر لیں ساڑھے اس رویے تو. حضرت عمر بن خطاب عرض کر دینے نہیں یا رسول اللہ میرا مشورہ اے وے ہَؤُلَاءِ سَنَادِيدُهُمْ وَأَئِمَّتُهُمْ وَقَادَتُهُمْ. اے سارے سردار نے، سارے اپنی قوم دے قائد رہنما تے امیر لوگ نے. جدو انہاں نوں اسی قتل کر دیواں گے تے پچھلیاں دے لک ٹوٹ جان گے، اللہ اسلام نو عزت عطا فرما دے گا. انہاں پھر جرت نہیں رہے گی بھئی یہ ساڑھے سامنے کدی آ کے کھڑے ہو سکن، اے پھر انہیں جوگے نہیں رہن گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے 2 نبی سن، ایک ابراہیم تے دوجے نوح علیہ السلام. ابراہیم علیہ السلام آپ دی قوم نے آپ نال جفا بھی بڑی کی تھی، سزا بھی بڑی دیتی، انہوں نے تنگ بھی بڑا کیتا. اس دے باوجود انہوں عرض کیتی سی وَمَنْ عَسَانِي فَإِنَّكَ رَؤُوفٌ رَحِيمٌ. یا اللہ جڑے میرے نام فرمان نے کوئی گل نہیں، تیرے تے بندے ہیں، تو انہوں نے معاف کر دے. تے ایک اللہ دا نبی جدا نام ہے نوح علیہ السلام. انہاں کہسی یا اللہ جنہاں میریاں گلاں نہیں منیاں جڑے میرے نیڑے نہیں لگے سارے انہوں تباہ و برباد کر دے. اے ابو بکر تیرے وچ ابراہیم علیہ السلام والیاں صفتاں پائیاں جاندیاں نے، اے عمر تیرے وچ نوح علیہ السلام والیاں صفتاں پائیاں جاندیاں نے. دوویں تسی میرے پیارے دوستو
میرے صحابی ہو، مگر ہن میرا فیصلہ اے وے کہ اسی انہاں تو پیسے لویے، فدیہ لویے، انہاں نو معاف کر دئیے۔ ہن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وچ اے بھی عرض کیتی سی کہ یا رسول اللہ بہتے میرے بیلی نے جڑے اے 70 قیدی نے نا، انہاں چوں بہتے میرے بیلی نے، تے انج کرو اے فلانے فلانے جڑے سردار میرے بیلی نے نا، اے میرے حوالے کرو، جڑے میرے قریبی نے میرے حوالے کرو، انہاں دی گردن میں اتاراں گا، تے اے جڑے علی دے رشتہ دار علی دے قریبی نے او علی دے حوالے کرو، علی انہاں دی گردن اتارے، حمزہ دے حوالے او کرو جڑے حمزہ دے قریبی نے او گردن اتارن، انج جڑے جڑے جی دے قریبی نے او اسی گردنہ اتاریے تے اللہ نے بھی معلوم ہو جائے گا کہ اے میرے یار دے جڑے صحابہ نے نا، انہاں دے دلاں وچ رتی برابر بھی مشرکاں دے بارے محبت والا پہلو نہیں۔ نبی پاک نے فرمایا نہیں، پہلی جنگ ہے، اسی انہاں تو فدیہ لوا گے تے دنیاوی مال مل جائے گا، دنیاوی طور تے میرے صحابہ مضبوط ہو جانے گے۔ ہن عمر دا مشورہ اے وے کہ اقتلہم، انہاں نو قتل کر دیتا جائے۔ ہن آؤ دوسرا دن ہویا نا، عمر بن خطاب مسجد نبی وچ آئے، نبی پاک تے جناب صدیق پاک اے دونوں ہستیاں بیٹھیاں نے، یب کے یا نے دوویں روندیاں نے پئیاں، دوویں روندے نے پئے۔ ادھر حضرت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی روندے نے پہ، اللہ دے حبیب مصطفیٰ بھی روندے نے پہ۔ حضرت جناب فاروق اعظم نے آ کے عرض کی یا رسول اللہ اخبرنی ماذا یبکیک انت و صاحبک، سونیا توانو تے تواڈے صحابی نو کس چیز نے رلایا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عمر تو بھی مشورہ دیتا لیکن میں تیری گل نہیں منی، اے عمر میں تجھے دی گل مان کے اونا دے مشورے نو قبول کر کے میں اونا تو فدیہ لیا تے اونا نو آزاد کر دیتا۔ ہن اللہ تعالیٰ دا عذاب انج قریب ہے جویں سامنے نظر آون والا درخت قریب ہے۔ اے عمر ہن ویکھو ساڈے تے اللہ دا کدوں عذاب آوے، اساں دنیا دا مال لیا، اللہ ساڈے تے کدوں عذاب نازل کرے گا؟ اللہ تعالیٰ نے فوراً قرآن مجید نازل فرما دیتا، فرمایا ما لنبی ان یکون لہ اسرا تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم۔ اللہ نے فوراً فاروق اعظم دی حق دی اندر فاروق اعظم دی حق دی اندر آیتاں نازل فرمائیاں۔ اللہ نے فرمایا سونیا تجھے بھی تیرے غلام نے انہوں نے دنیا دے مال نو پسند کیتا لیکن عمر نے آخرت نو پسند کیتا۔ سونیا اور جویں عمر دا مشورہ ہے اوویں تیرے رب دا بھی ایک ہی فیصلہ ہے۔